کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے مسئلے ہوتے حل مدینے بن جاندیے گل مدینے بن جاندیے گل مدینے مسئلے ہوتے حل مدینے دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی ہو جاندے نے پل مدینے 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 مسئلے ہوندے حل مدینے بن جاندی ہے گل مدینے بن جاندی ہے گل مدینے